الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيدنا ومولانا محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا قال يا مريم أنى لك هذا قالت هو من عند الله. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک محبت نال الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. سارے پڑھو محبت نال الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور رحمت دو عالم نور مجسم شفیع محترم امام الانبیاء شب اسرا کے دولہا مالک ہر دو سرا سرور کونین احمد مجتبی جناب سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کس پناہ دی اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد مکرمی و محترمی سامعین و حاضرین و ناظرین حضرات، جمعۃ المبارک دیاں بابرکت اور مقدس گھڑیاں آپ حضرات جمعہ شریف دی ادائیگی واسطے اللہ دے مقدس گھر دے وچ حاضر ہو. میری دعا ہے رب تعالی سب دی حاضری اپنی بارگاہ قدس دے اندر شرف قبولیت عطا فرمائے. اللہ کریم آنا جانا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. اباب زی وقار اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ کرامات غوث اعظم دے موضوع تے
چند گزارشات آپ حضرات محبت پیار عقیدت نال سماعت فرماؤ گے، چونکہ بڑی 11ویں شریف دا بابرکت مہینہ ہے۔ مفتی احمد یار خان نعیمی گجراتی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے کہ لفظ کرامت دا لغوی معنی ہے تعظیم اور احترام، اور فرماندے نے کہ کرامت کس نو آکھیا جاندا ہے؟ اصطلاح شریعت اندر ہر وہ چیز، ہر وہ عجیب چیز جیڑی اللہ دے کسے ولی دے وجود تو ظاہر ہوئے اس نو کرامت آکھیا جاندا ہے۔ اور حق یہ ہے کہ ہر وہ چیز جیڑی کسے نبی دا معجزہ بن سکتی ہے، وہ چیز ولی دی کرامت بھی بن سکتی ہے۔ اور کرامات اولیاء حق کے اہل سنت و جماعت اس بات دے قائل نے کہ اللہ دے نبیاں دے معجزے اور ولیاں دیاں کرامتاں جڑیاں نے اللہ دے قرآن تو بھی ثابت ہے، مدینے والے دے فرمان تو بھی ثابت ہے۔ قرآن پاک دے خاص مقامات تے ولیاں دیاں کرامتاں جڑیاں نے موجود نے۔ مثلاً تسی تیسرا سپارہ اٹھا کے ویکھ لو، حضرت سیدہ مریم سلام اللہ علیہا جناب عیسیٰ دی والدہ، آپ اجے پنگوڑے دے وچ موجود نے، دودھ پیندی بچی ہے۔ تو چونکہ آپ کی پرورش اللہ دے نبی جناب زکریا علیہ السلام نے خود اپنے ذمے لئی سی، جس حجرے دے اندر سیدہ مریم سلام اللہ علیہا آپ رہندیاں سن، حضرت زکریا علیہ السلام جدو کتے آپ دے حجرے دے وچ آندے سن، قرآن آخدہ ہے کلما دخل علیہا زکریا المحراب، جدو کتے جناب زکریا علیہ السلام اللہ دے پیارے نبی سیدہ مریم دے حجرے دے اندر تشریف لے آندے سن، تو آپ ویکھدے سن کہ مریم دے پنگوڑے دے قریب غیبی رزق اور بے موسم پھل جڑے نے او پے ہوئے۔ جناب زکریا علیہ السلام بڑے حیران ہوندے نے کہ جس وقت میں نماز تے جانا ہاں، اس کمرے دے دروازے نو مکفل کر کے جانا ہاں، ایک کیڑا ہے جیڑا مریم دے قریب بے موسم پھل رکھ جاندا ہے؟ ایک غیبی رزق آندا کتھوں ہے؟ جناب زکریا علیہ السلام پھر اوتھے مریم نو سوال کر دینا، تے مریم دی حالت ہے کہ آپ پنگوڑے دے اندر لیٹیاں ہوئیاں نے۔ جناب زکریا علیہ السلام سیدہ مریم نو سوال کر دے نے، مسلمانوں گھر دے وچ چھوٹا بچہ ہوئے نا جیڑا پنگوڑے دے اندر لیٹیا ہوئے، اسی یہ سمجھنے ہیں کہ بچہ جواب دین دی سکت نہیں رکھدا، اور عام حالات بھی ہے کہ اس بچے نے کی بولنا ہے، اس بچے نو کی سوال تے جواب کرنا جیڑا پنگوڑے دے اندر لیٹیا ہوئے ہے۔ لیکن قربان جاواں اللہ دا نبی جناب زکریا علیہ السلام سیدہ مریم نو سوال کر دے، تے مریم دی حالت کی ہے؟ پنگوڑے دے اندر لیٹیاں ہوئیاں۔
جناب زکریا علیہ السلام سوال کرتے نے قال یا مریم انا لکی ھذا، اے مریم اے تے دس اے تیرے کول غیبی رزق آندا ہے، بے موسم پھل آندے نے، اے تینوں کون دے کے جاندا ہے؟ جناب زکریا سوال کردے نے مسلمانوں، سیدہ مریم سلام اللہ علیہا آپ پھر اپنی زبان دے نال جواب دیندیاں نے جناب زکریا علیہ السلام دی اس گل دا، آخدیاں نے قالت ہوا من عند اللہ، اے میرا رب منو غیبی رزق عطا فرماندا ہے، اے میرا رب منو دیندا ہے، اے میرا رب منو عطا فرماندا ہے۔ اب آپ اسی وقت توجہ فرماؤ، اس مقام تے سیدہ مریم سلام اللہ علیہا عورت نبی نہیں ہو سکتی، عورت نبی نہیں ہو سکتی، ولیہ ہو سکتی ہے۔ اب آپ اسی وقار سیدہ مریم سلام اللہ علیہا دے کول اے بے موسم پھلاں دا آنا، غیبی رزق دا آنا، بابا انہوں اسی اللہ دے ولی دی کرامت ہی کہہ سکنے ہیں۔ اے ولی دی کرامت، ولی دی کرامت حضرات ثابت ہویا قرآن پاک دے اس مقام تو، اس حصے تو کہ ولیاں دیاں کرامتاں جڑیاں نے ثابت نے۔ اور اسی طرح سنو، حضرت سلیمان علیہ السلام آپ دا وزیر اور آپ دی امت دا ولی جناب آصف بن برخیہ بنی اسرائیل دے ولی سن، جس وقت تخت بلقیس دی ضرورت پئی جناب نبی اللہ علیہ السلام سلیمان علیہ السلام نو آپ نے پھر آصف بن برخیہ نو آکھیا، آصف بن برخیہ عرض کردہ اللہ دے نبی میں ضرور لے کے آواں گا۔ مسلمانوں قرآن آخدہ ہے اکھ چمکن تو پہلو آصف بن برخیہ ہزارہ میلہ دی دوری تو تخت بلقیس لے آکے جناب سلیمان دی بارگاہ دی اندر پیش کر دیندے نے، ہزارہ میلہ دی دوری تو او تخت بلقیس جناب سلیمان دی بارگاہ دی اندر۔ حضرات اے بھی ولی دی کرامت ہے، اے بھی ولی دی کرامت ہے۔ اور اسی طرح اصحاب کہف دا واقعہ پڑھ کے دیکھ لو، لوگ آکھدے نے کتھے لکھیاں کرامتاں، اے سنیاں دے من کٹ کسے نے؟ مسلمانوں اسی کسے تے کہانیاں پاؤن دے روادار نہیں، اسی گل او کرنے ہیں جیڑی گل اللہ دا قرآن آخدہ ہے، مدینے والے دا فرمان آخدہ ہے۔ قرآن پڑھ کے دیکھ لو، اصحاب کہف دا واقعہ 309 سال او اصحاب کہف عیسیٰ علیہ السلام دے امتی 309 سال اس غار دی اندر بغیر کھادیاں پیتے ہیں، کچھ نہیں کھادا پیتا، 309 سال اس غار دے وچ رہے تے بغیر کھادیاں پیتے ہیں۔ مسلمانوں ہور کرامت کنوں آکھ دینے یار، ہور کنوں کرامت آکھ دینے؟ تو حضرات اے جناب آصف بن برخیہ دا اکھ چمکن تو پہلوں تخت بلقیس لیا کے جناب سلیمان دی بارگاہ دی اندر پیش کرنا، سیدہ مریم دے کول غیبی رزق آنا، بے موسم پھل آنا، اصحاب کہف دا 309 سال تک اس ہنیرے غار دی اندر زندہ رہنا، ایک کرامتہ نے، ایک قرآن پاک تو ثابت، قرآن پاک تو ثابت نے، ایک قرآن پاک تو ثابت نے۔ اب آپ اسی وقار ثابت ہویا اکرام کا حق نے، اور آل سنت و جماعت ایویں نہیں اپنے ولیاں دیاں کرامتہ بیان کر دے۔ ہن سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دی جڑیاں کرامتاں نے وہ چونکہ قرآن پاک دے وچ تے نہیں ہوندیاں، لیکن ہر دور دے اندر ہر زمانے دے اندر کرامتاں اللہ دے ولیاں تو ثابت نے۔ اور سیدی امام احمد رضا بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ فرماتے ہیں جیڑا بندہ کرامت دا انکار کرنے والا ہے نا وہ گمراہ بندہ ہے،
گمراہ بندہ ہے جڑا ولیاں دیاں کرامتاں دا انکار کردا ہے۔ فتوح الغیب دے اندر سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کہ اللہ تعالیٰ نے اپنیاں بعض کتاباں دے اندر اے ارشاد فرمایا ہے انا اللہ لا الہ الا انا، لوگو میرے تو علاوہ کوئی معبود حقیقی نہیں، میں ہی عبادت دے لائق ہاں، میں ہی سجدے دے لائق ہاں۔ اور اگے اللہ فرماندہ ہے کہ میری شان اے ہے کہ جدوں میں کسی شے دے متعلق کون آکھ دینا وانا او فیکون او شے ہو جاندی۔ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون، اللہ فرماتا ہے جدوں میں کسے شے دے متعلق اے آکھنا وا کن بن جا او چیز بن جاندی۔ اگے سرکار غوث پاک فرماندے نے کہ اگے اللہ فرماتا ہے کہ اے آدم علیہ السلام دی اولاد تو کتے منو راضی کر لے، اے آدم دی اولاد تو منو کتے راضی کر لے، جدو تو منو اے راضی کر لویں گا نا تے میں بھی تینو اے شانہ عطا فرما دواں گا۔ کیڑی شان؟ کون آکھے گا تے تم ہی شے دے متعلق تے فیکون او ہو جاوے گی، تم ہی آکھے گا کون تے فیکون او شے ہو جاوے گی۔ سرکار غوث پاک فرماندے نے اے مقام تے مرتبہ اللہ پاک نے اپنے نبیاں نو بھی عطا فرمایا، اپنے ولیاں نو بھی عطا فرمایا، اور اپنے خاص بندے جڑے نے انہاں نو بھی عطا فرمایا ہے۔ اب آپ اسی وقار شیخ محقق نے اگے بڑی پیاری بات لکھی۔ شیخ محقق فرماندے نے اس گل پڑھ کے نا شیخ محقق نے اگے گل اے آکھی ہے، فرماندے نے کہ وہ لوگ جنہاں نو اللہ پاک نے اے مقام تے مرتبہ عطا فرمایا ہے کہ کون کہہ کے تے فیکون شے کر دیندے نے، او چیز کر دیندے نے، بنا دیندے نے، انہاں لوکاں وچوں ایک اللہ دا ولی سرکار غوث پاک دی ذات بھی ہے۔ شیخ محقق فرماندے نے ایک اللہ دا ولی غوث پاک رضی اللہ تعالی عنہ بھی ہے۔ اب آپ اسی وقار توجہ فرماؤ، امام نووی رحمت اللہ تعالی آپ فرماندے نے کہ اس امت اندر، امت محمدی دی اندر جتنے بھی اولیاء اعظام تشریف لے آئے نے اور قیامت تک آندے رہن گے، اے امت کسے بھی دور دے اندر، کسے بھی زمانے دے اندر ولیاں تو خالی نہیں ہوئی۔ امام نووی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے کہ اس امت وچ جتنے بھی اولیاء اعظام نے نا، سب تو زیادہ کرامتاں جس ولی دیاں ثابت نے، مشہور نے، فرماندے نے او سرکار غوث پاک رضی اللہ تعالی عنہ دی ذات۔ اور اینیاں کرامتاں حضرات گنتی تو باہر نہیں، بندہ شمار نہیں کر سکتا سرکار غوث پاک رضی اللہ تعالی عنہ دیاں کرامتاں نو۔ اور سنو مسلمانوں کہو جیاں کرامتاں، پھر دسا کہو جیاں کرامتاں، آکھو سبحان اللہ۔ حضرت پیارے سرکار غوث پاک رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے لوگو میرے ایک پاسے حقیقت دا سمندر ہے، دوسرے پاسے شریعت دا سمندر ہے۔ میں عبدالقادر جدوں چاہنا وا حقیقت دے سمندر وچ غوطہ زن ہو جانا وا، جدوں چاہنا وا شریعت دے سمندر وچ غوطہ زن ہو جانا وا۔ آپ فرماندے نے میں فیض حاصل کرنا وا، فیض حاصل کرنا وا، اور لوکاں نوں وی اپنا فیض لٹاؤنا وا۔ حضرت پیارے سرکار غوث پاک رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے جے کدرے میری زبان تے شریعت دیاں کنجیاں نہ ہون، میری زبان جڑی یہ شریعت نے بند نہ کر دیتی ہوئے، حضرت پیارے سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے لوگو میں تانوں اے بھی دس سکنا وا، اوے تسی گھراں وچوں کی کھا کے آندے جے، گھر جا کے کی کھاؤ گے، گھر جا کے کی کھاؤ گے۔ حضرت پیارے سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ
آپ فرماتے نے میں دس سکنا وا او دنیا والے ہو تسی میرے سامنے شیشے دی بوتل دی طرح جے میں عبدالقادر تواڈے ظاہر نو بھی جاننا وا میں تواڈے باطن نو بھی جاننا وا اللہ پاک نے مینوں او روشن اکھ عطا فرما چھڈیے اللہ اکبر یا رسول اللہ یا علی یا غوث اعظم دستگیر یا غوث اعظم سرکار غوث پاک فرماندے نے میں تواڈے ظاہر نو بھی ویکھنا وا تے میں تواڈے سارے بولو باطن نو بھی ویکھنا وا اندر بھی ویکھنا وا میں تواڈے باہر نو بھی ویکھنا وا فرماندے نے سب اللہ تعالی دی عطا دے نال اپنی ذات نہیں اپنی طاقت نہیں یہ طاقت مینوں میرے رب نے عطا فرمائیاں سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ اپنے قصیدہ غوثیہ 9 قصیدے لکھے نے سرکار غوث پاک نے جنہاں نو قصیدہ غوثیہ دا نام دیتا گیا ہے اپنے قصیدہ غوثیہ نمبر 1 وچ ارشاد فرماندے نے شعر نمبر 23 نمبر شعر ہے سرکار غوث پاک فرماندے نے نظرت الی بلاد اللہ جمعا نظرت الی بلاد اللہ جمعا نظرت الی بلاد اللہ جمعا كخردلة على حكم اتصالي سرکار غوث پاک فرماندے نے میں اپنے پوری رب دی پوری کائنات نو انج ویکھنا وا جویں ہاتھ دی ہتھیلی دے اوتے رائی دا دانا پیا ہوے آکھو سبحان اللہ فرماندے نے میں ویکھنا وا اے رب دی پوری کائنات نو اپنے ہاتھ دی ہتھیلی دی اوتے انج ویکھنا وا جویں رائی دا سارے بولو اے اپنی طاقت نہیں اللہ دی عطا کیتی طاقت نال اللہ دی عطا کیتی طاقت نال اور سنو مسلمانوں اللہ اکبر کرامات غوث اعظم رضی اللہ تعالی عنہ بغداد شہر 100 فقہا پڑھے لکھے علم دے نال بھرے ہوئے اونا جناب فیصلہ کیتا کہ عبدالقادر بڑا پڑھ گیا اینا پڑھ گیا زمانے دا کتب بن گیا انہاں کہا عبدالقادر دا امتحان تے لئے نہ جا گیا لو جی مسلمانوں 100 فقہا اپنی کتاباں فرول کے بڑے بڑے مشکل سوال جڑے نے تیار کر کے لے کے آندے نے مسلمانوں انج سمجھ لو اپنی کتاباں دا نچوڑ کڈ کے بڑے بڑے مشکل سوالات لے کے آندے نے اسی عبدالقادر نو سوال کران گے عبدالقادر ساڈے سوال دا جواب نہ دے سکے گا اسی پھر دنیا والیاں نو آکھاں گے دنیا والیو او تسی عبدالقادر کر دے پھر دے جے غوث پاک کر دے پھر دے جے عبدالقادر نو تے آنڈا جاندا ہی کچھ نہیں ان تے آنڈا ہی کچھ نہیں 100 فقہا ایہو جی سوال لے کے آئے مگر مسلمانوں انہوں کی پتا ہوئے جنہ دے سینے رب نے کھول دیتے ہون
جنہاں دے سینے رب نے اچھا سنو فقہا کس نو آکھیا جاندا ہے تھوڑی جی اے وی سادہ جی مثال فقہا اے فقیہ دی جمع فقیہ کنو آکھیا جاندا ہے میں مثال دے کے سمجھاواں تاکہ تانوں جلدی سمجھ آ جاوے ایک ہوندا ہے محدث تے ایک ہوندا ہے فقیہ اگر انہاں دوواں دا موازنہ کیتا جاوے تے محدث با منزلہ ایک میڈیکل سٹور دے ہوندا ہے میڈیکل سٹور ویکھیا اوتھے دوائیاں پئیاں ہوندیاں نے قسمہ قسم دیاں گولیاں انجیکشن اوتھے جناب شربت پئے ہوندے نے لیکن جیدا میڈیکل سٹور ہوندا ہے نا او دا ہوندا ہے لیکن انہوں اے نہیں پتا ہوندا کہ فلانی دوائی کیڑے مرض واسطے فلانا انجیکشن کیڑے مرض واسطے فلانا سیرپ کیڑے مرض واسطے محدث بمنزلہ میڈیکل سٹور دے مالک دے منگو ہوندا ہے اور جڑا فقیہ ہوندا ہے نا فقیہ او بمنزلہ ایم بی بی ایس ڈاکٹر دوائیاں تے او دے کول نہیں ہوندیاں او دے کول سیرپ نہیں ہوندے انجیکشن نہیں ہوندے لیکن او جڑا ہوندا ہے نا فقیہ ایم بی بی ایس ڈاکٹر اونوں اے پتہ ہوندا ہے کہ فلانی دوائی کیڑے مرض واسطے فلانا سیرپ کیڑے مرض واسطے تے فلانا انجیکشن کیڑے مرض واسطے مسلمانوں مثال دیتی ہے سمجھاؤن واسطے محدث اونوں آکھیا جاندا ہے جیڑا حدیث دسن والا ہو جیڑا حدیث دسن والا ہوئے تے فقیہ اونوں آکھیا جاندا جیڑا حدیث وچوں مسئلے کڈن والا ہوئے حدیث وچوں نچوڑ نکالن والا ہوئے مسائل استنباط کرن والا ہوئے انہوں کہندے نے فقیہ ثابت ہویا کئی محدث ہون تے ایک فقیہ بندا ہے ایک فقیہ بندا ہے سنو مسلمانوں 100 فقیہ آ جاندے نے سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ کا امتحان لین واسطے بڑے بڑے مشکل سوال تیار کر کے ہوندے نے لیکن مسلمانوں انہاں نو کی پتہ ہووے اے دوترا اس نبی دا ہے اے دوترا اس نبی دا ہے جدی شان علم نشرح لک صدرک اللہ فرماندا ہے سونیا کیا اسی تواڈے سینے نو کھول نہیں دیتا مطلب کہ اسی تواڈے سینے نو کشادہ کر دیتا ہے کھول دیتا ہے مسلمانوں سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ اسے نانے دا دوترا ہے اور شیخ سعدی رحمت اللہ تعالیٰ علیہ بڑی پیاری بات کی تھی آپ فرماتے نے غوث اعظم درمیان محمد درمیان انبیاء شیخ سعدی فرماندے نے سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ کا مقام ولیاں دے وچ انجیے جویں نبیاں دے امام دا مقام نبیاں دی صف دے وچ موجود ہے نبیاں دی صف دے اللہ اکبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا غوث مستغیر 100 فقہا آ جاندے نے سرکار غوث پاک رضی اللہ تعالی عنہ دے مہمان خانے دے اندر بیٹھے ہوئے نے بڑے بڑے جبے تے کبے تے مسلمانوں بڑے اچھے اچھے انہوں نے کلے پائے ہوئے نے آ جاندے نے مشکل سوال کرنے واسطے آ جاندے نے ادھروں سرکار غوث پاک رضی اللہ تعالی عنہ بڑے ٹھاٹ دے باٹ دے نال بڑی آن دے نال تے بڑی شان دے نال تشریف لے ہوندے نے اے سارے علماء تے نظر پیندی ہے سارے علماء تے نظر پیندی ہے حضرت پیارے سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ مسلمانوں بیکھیا جے کیفیت کری ہو گئی سرکار غوث پاک او جڑے علاقے دے علماء او آ جاندے نے سرکار غوث پاک نے کی کیتا ایک پاسے نکرے لگ کے نیوی پا کے ہاتھ بن کے بیٹھ جاندے نے انج کر کے بیٹھ تے علماء بیٹھے ہوئے
علماء 100 فقہا بیٹھے ہوئے نے تے سرکار غوث پاک ایک پاسے لگ کے نا تے انج کر کے نیوی پا لئی تے سرکار نے جس وقت انج کر کے نیوی پا لئی نا تے او جڑے فقہا نے علماء او ایک دوسرے نو سینٹا مار دے نے ویکھیا ہی بابے نو ساڈے سوال ہی نہیں آنے سانو ویکھ کے ڈر گیا ہے انہیں نظراں نیویاں کر لیاں نے لیکن مسلمانوں انہاں نو کی پتہ ہوئے سرکار غوث پاک تے اپنے اے جڑا حجرہ ہے نا اندر والا اے جدے بارے سلطان باہو کی فرماندے نے اے جڑا حجرہ ہے نا حجرہ اے جڑا اندر والا حجرہ ہے ایدے وال جھاتی مار رہے سن ایدے وال جھاتی مار رہے سن تے سلطان صاحب کی فرماندے نے آکھو سبحان اللہ سلطان صاحب فرماندے نے اے تن رب سچے دا حجرہ وچ پا فقیرہ چاہتی ہوں نہ کر منت تو خواج خضر دی تیرے اندر آبے حیاتی ہوں شوق دا دیوان تو بالغ نیرے مطلب وستے کھڑاتی ہوں مرن تھی اکے مرے رہے با ہو او جنہ حق دی رمزی پچھاتی ہو اللہ یا رسول اللہ یا سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ اند کر کے نیمی پائی تی اپنیاں نگاہاں اے جڑا دل والا حجرہ ہے نا ایدے وچ پائیاں نا جس وقت کتابہ دے اندر ہوندہ ہے کہ او 100 فقہا سامنے بیٹھے ہوئے تے آپ دے اے سینہ مبارکہ بچو ایک نور دی کرن نکلی نور دی کرن نکلی نا تے او جڑے سامنے جڑے اہل علم بیٹھے ہوئے نے فقہا بیٹھے ہوئے نے اونا دے سینیاں دے وچ او نور دی کرن پئی نا تے او جڑے اہل علم حضرات اونا دے سینے علم تو خالی ہو گئے علم جیڑا گویا کہ کھچل گیا ایک کیفیت پیدا ہو گئی جو پڑھ کے آئے سن سارا بھول گیا جو پڑھ کے آئے سن سارے بھول گیا سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار نے اچانک اپنی نگاہ ولایت نو اٹھایا او جڑے 100 فقہا نے مسلمانوں ہر پاسے بے چینی پھیل جاندی ہے حضرت پیارے سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا اے علماء دی جماعت پوچھو کیڑا کیڑا سوال پوچھنا ہے میں نبی دا دوترا توڑے ہر سوال دا جواب دوانگا مسلمانوں سارے فقہا اٹھ کے کھڑے ہو جاندے نے جسم تے کمبنی جاری ہو جاندی ہے ہاتھ بن کے جناب والا عرض کر دینے یارویں آلیا پیرا جو پڑھ کے آئے ساں سارا ہی بھول گیا ہے سارا ہی بھول گیا ہے جو پڑھ کے آئے ساں جو تیار کر کے آئے ساں یارویں آلیا پیرا سب کچھ ساڑھے سینیاں دے وچوں نکل گیا ہے جو پڑھیا بھول گیا جو پڑھیا بھول گیا حضرت پیارے سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ مسکرا کے فرماندے نے اگر تسی آکھ دے جے بھول گیا ہے تے آکھو تے میں یاد کرا دواں
آکھو تے میں یاد کرا دواں، آکھو تے میں یاد کرا دینا وا۔ مسلمانوں ایک ایک والے اشارہ کیتا سرکار غوث پاک نے، آپ نے فرمایا اے عالم دین صاحب تہاڈا اے سوال سی، او دا جواب اے وے۔ او دوسرے نو پوچھیا تیرا اے سوال سی، اس آکھیا سرکار فرمایا او سوال دا اے جواب دے۔ تیسرے نو فرمایا تیرا اے سوال سی، او دا جواب اے وے۔ مسلمانوں 100 دے 100 فقہا ہر ایک دے سوال نو بھی دہرایا، ہر ایک دے سوال دا جواب بھی دیتا۔ سارے فقہا نالے اکھاں وچ اتھرو بہاندے نے تے نالے آکھدے نے سرکار سچی گل اے وے علم پڑھیاں نہیں آوندا، مرد درویش دیاں نگاہاں دے نال علم آوندا اے۔ اللہ اکبر، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا علی، یا غوث اعظم دستگیر، زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد۔ یا علی کی آخدے نے سرکار سچی گل اے ہوئی ہے علم کو پڑھیا نہیں آندا، مرد درویش دیاں نگاہاں دے نال آندا ہے، مرد درویش دیاں نگاہاں دے نال آندا ہے۔ یہ سرکار غوث پاک دی نگاہ دا کرم سی، یہ نگاہ دا کمال سی، نگاہ دا کمال سی۔ ایویں اتنی آپ فرماندے نے نظر تو الہ بلاد اللہ جمع خردلت علی حکم اتصالی، مطلب نے پوری کائنات میں انج ویکھنا وا جی میں رائی دا دانا ہتھیلی تے رکھیا ہوئے، ایسی سرکار غوث پاک دی ایک کرامت، آپ دی نگاہ ولایت دا صدقہ دعا کرو اللہ پاک ساڈے تے بھی کوئی نظر کرم ہو جاؤ۔ کیوں جناب ایمان نال دسو اے نبی دے دوتری دی نگاہ دا کمال ہے تے نبیاں دے امام دی اپنی نگاہ دا کی کمال ہوئے گا یار۔ اے دوتری دی نگاہ، اے دوتری دی نگاہ۔ ہور سنو سرکار غوث پاک دا بچپن، چونکہ والد گرامی جڑے سن وہ بچپن دے وچی وہ انتقال فرما گئے سن۔ جناب ابو صالح جنگی دوست رحمت اللہ تعالی علیہ تے ماں نے عبد القادر نو انج کر کے انگلی لایا تے نانے دے کول لے گئے۔ عبداللہ صومعی رحمت اللہ تعالی علیہ آکھے ابا جی اے پتر عبد القادر ہے تے تانوں پتہ ہے کہ اے دا باپ دنیا تے نہیں تے ہن ابا جی اے دے وارث تسی ہو، اے تسی اینو پالنا ہے۔ تے جناب عبداللہ صومعی سرکار غوث پاک دے نانا جان فرماندے نے تی یہ پالن والا تے میرا رب ہے، پالن والا تے میرا رب ہے، اسی صرف کوشش ہی کر سکنے ہیں۔ ٹھیک ہے دیئے لو جی مسلمانوں جناب عبداللہ صومعی رحمت اللہ تعالی بہت بڑا آستانہ مستجاب الدعوات اللہ دے ولی سن۔ جناب عبداللہ صومعی رحمت اللہ تعالی علیہ مستجاب الدعوات انہوں آکھیا جاندہ ہے کہ جدی دعا ویکھ دیاں قبول ہو جاؤ، انہوں کہندے نے مستجاب الدعوات۔ بڑا آستانہ چلنا، لوکاں دعائیاں بھی لینیاں تے دعاواں بھی لینیاں۔ حضرات محترم ایک دن ایسا ہویا سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ گلی دے وچ کھیل رہے نے چھوٹے بچیاں دے وچ، ایک بی بی انہیں کچھڑے کو چھوٹا بچہ اٹھایا ہویا ہے تے گلی وچ بڑی پریشان ہے تے آ رہی ہے تے غوث پاک سرکار نو پوچھ دیئے پتر بابا جی اندر ہی نے؟ آستانہ کدھا ہے عبداللہ صومعی دا، آستانہ کدھا ہے عبداللہ صومعی دا۔ پتر بابا جی اندر نے؟ اما جی ہاں اندر ہی نے۔ کی گالے بچے نو؟ جناب غوث پاک چھوٹا بچپن ہے جی اجے بچپن دا عالم ہے۔ اما جی کی گالے بچے نو؟ آکھیا پتر میرا بچہ بڑی دیر دا بیمار ہے، بڑیاں دعائیاں تے جناب بڑے دم درود کروائے نے لیکن کوئی فاقہ نہیں ہویا تے میں سنیا ہے کہ عبداللہ صومعی بڑی دعا کردا ہے تے میں ایدے کولوں دعا کرواؤن واسطے آئی ہاں۔
ਸਰਕਾਰ ਗੌਸ ਪਾਕ ਆਖਿਆ अम्मा जी अंदर ही बैठे हुए ने, चले जाओ। लो जी मुसलमानों, माई साहबा जड़ियां ने बच्चे नूं लैके अंदर आ जांदियां ने। हजरत प्यारे अब्दुल्ला सौमाई रहमतुल्लाह तआला अलैह बैठे ने, आके आख दिए बाबा जी मेरे पुत्र वास्ते दुआ ते कर दिया जे। मैं बड़े डॉक्टर ते हकीम ते तबीब बदल लए ने, बड़ियां बड़ियां दवाइयां ते दारू जड़े ने इस्तेमाल कर ले ने, लेकिन मेरे पुत्र नूं शिफा नहीं मिलदे। सुनिया है कि तुसी मुस्तजाब दावत वली जे, मेरे पुत्र वास्ते दुआ ते करो। हजरत प्यारे सरकार गौस पाक रज़ी अल्लाह तआला अन्हु दे नाना मोहतरम जनाबे अब्दुल्ला सौमाई रहमतुल्लाह तआला अलैह आप नूं जदों माई साहबा ने दुआ वास्ते आखिया, अल्लाह दे वली ने अपनियां निगाहां उठाइयां ते सिद्धियां लोहे महफूज ते पै जांदियां ने। निगाहां उठाइयां, अजे दुआ नहीं की। इत्तकू फिरासतल मुमिनी फइन्नहु यंजुरु बिनूरिल्लाह। मेरे आका फरमाते ने अल्लाह दा वली जदों वेखदा है रब दे नूर दे नाल वेखदा है। साड़ियां निगाहां नहीं, अल्लाह दे वलियां दी निगाहां होर ने। लो जी मुसलमानों, सरकार गौस पाक रज़ी अल्लाह तआला अन्हु दे नाना मोहतरम ने वेखिया लोहे महफूज ते कि बच्चे दी ते चंद सांस जिंदगी है, घड़ी पल दा मेहमान है। ते नजरां नीवियां करके आखिया, बीबी तू दुआ करवाउण वास्ते आई है, तेरा बच्चा ते लोहे महफूज ते वेखिया चंद घड़ियां दा मेहमान है। अजे ये गल्लां हो रही ने, किताबां च हुंदा बच्चा फौत हो गया, अजे ये गल्लां हो रही। ये कोई मेरा मतलब ये नहीं कि माज़ अल्लाह को वली ने बददुआ कर छड़ी सी, नहीं नहीं, ये अल्लाह पाक दी कुदरत। ठीक है जी। अच्छा आखिया मां जी ये तुहाडा बच्चा चंद घड़ियां दा मेहमान, वेखदियां वो बच्चा फौत हो गया। माई रो पई। माई ने ना रोना शुरू कर छड़िया, अपने पुत्र नूं चुकिया, वेख्या ते बच्चा वाकई फौत हो गया। हजरात अपने बच्चे दे चेहरे ते उत्ते इंज करके पर्दा पाया ते चली गई। रोंदी है बाहर बच्चियां दे विच सरकार गौस पाक खेल रहे ने। देखियो करामतां सरकार गौस पाक बच्चियां दे विच खेलदे ने। हज़रत प्यारे सरकार गौस पाक रज़ी अल्लाह तआला अन्हु दी निगाह जिहड़ी है माई साहबा ते पा जांदी है। दौड़े दौड़े आउंदे ने, अम्मा जी की गल है? ये ते मेरे नाने दा आस्ताना एक ऐसा आस्ताना है, दुनिया रोंदी आउंदी है हसदी जांदी है, ये तुसी रोंदियां आईयां ते रोंदियां जा रही है जे, की गल है? माई साहबा बोल के आखदी है, वे पुत्र की दसां? बाबे ने आखे लोहे महफूज ते चंद कड़ियां दा मेहमान है, मेरा पुत्र वेखदियां फौत हो गया है, वेखदियां फौत हो गया है। हज़रत सरकार गौस पाक रज़ी अल्लाह तआला अन्हु आपने माई साहबा नूं आखिया, अम्मा जी तुसी इस तरह करो, वापस बाबा जी दे कोल जाओ ते बाबा जी नूं जाके आखो, बाबा जी अगर मेरे पुत्र दी लोहे महफूज ते जिंदगी लिखी हुंदी ते मैं तुहाडे कोल की लैण आउणा सी। जे मेरे पुत्र की जिंदगी लिखी हुंदी ते तुहाडे कोल मैं की लैण आउणा सी। उस माई साहबा ने सरकार गौस पाक नूं गौर नाल वेखिया, ये बच्चे ने केड़ी गल कह छड्डी है, वापस मुड़ी अंदर जान लगी ना ते सरकार गौस पाक ने पिछों फिर आवाज दी, अम्मा जी जरा ठहरे जे। माई साहबा आ जांदियां ने, सरकार गौस पाक रज़ी अल्लाह तआला अन्हु आपने फरमाया, अम्मा जी जरा कपड़ा तो चुको ना बच्चे तो। कह दो कोई नहीं, कोई गल नहीं, अम्मा जी कपड़ा तो चुको जरा बच्चे तो। माई साहबा ने कपड़ा चुकिया तो वेख्या बच्चा हसन रहा है, बच्चा खेल रहा है, हस रहा है। सरकार गौस पाक ने आखिया, अम्मा तू ते कहंदी सी बच्चा फौत हो गया है, ऐ वेख चंगा भला हसन रहा है, खेलन रहा है। वे पुत्र बाबे ने आखिया सी, चल गई अंदर। बाबा जी तुसी ते आखिया सी लोहे महफूज तेरी जिंदगी कोई नहीं, वेख मेरा पुत्र ते हसन खेडन रहा है, मेरा पुत्र ते हसन खेडन रहा है। अब्दुल्ला सौमी सरकार दे नाना जान आपने ना दोबारा लोहे महफूज ते निगाह पाई, वेख्या ते बच्चे दी बड़ी लंबी जिंदगी है, वेख्या ते बच्चे दी बड़ी लंबी जिंदगी। ते माई साहबा नूं मुखातब करके फरमाउंदे ने, अम्मा जी जदों तुसी हुजरे चों बाहर गए सो ते की होया सी?
تے مائی صاحبہ ہس کے آخری نے بابا جی کی دساں بار ایک بڑا سونا تے روشن تے حسین چہرے والا بچہ میں ملیا سی اوہی میں ملیا سی پر اس تو بعد میرے بچے نو نویں زندگی مل گئی عبداللہ سومئی رحمت اللہ تعالی علیہ آپ سمجھ جاندے نے آپ سمجھ جاندے نے مسلمانوں آپ سوٹی لے کے جناب عبدالقادر دے مگر دوڑ دینے عبدالقادر دے مگر دوڑ دینے مسلمانوں عبدالقادر رضی اللہ تعالیٰ عنہ سرکار غوث پاک ہون اگے اگے نے سرکار غوث پاک اگے اگے نے پیچھے پیچھے عبداللہ سومئی نے پیچھے پیچھے عبداللہ سومئی نے سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ اگے اگے دوڑے جاندے نے پیچھے پیچھے سوٹی لے کے عبداللہ سومئی سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نالے دوڑ دے جاندے نے نالے آوازہ مار دے جاندے نے لوگوں منو میرے نانے کولو بچا لو لوگوں منو میرے نانے کولو بچا لو مسلمانوں اس طرح کر دے دوڑ دے قبرستان دے اندر چلے جاندے نے قبرستان دے اندر جا کے بھی سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے آوازہ ماریاں اوے قبرستان والے ہو منو میرے نانے کولو بچا لو مسلمانوں کتابہ دستیاں نے قبرستان دے مردے جڑے نے اپنی قبرہ پھاڑ کے سرکار غوث پاک دے ارد گرد گھیرا پا لیندے نے نانے نے جدوں اپنے نون دو تیرے دی اس شان نو ویکھیا سوٹی چھو دور چھٹی تے بول کے فرماندے نے پتر عبدالقادر میں کیڑا تینوں مارنا ہے میں تے تینوں سمجھونا اے چاہنا وا ایڈی چھوٹی عمر قدرت دے راز نہیں کھولی دے ایڈی چھوٹی عمر قدرت دے راز او بولتے چھڑو قدرت دے راز نہیں کھولی دے نظر تو الہ بلاد اللہ جمعن کخردلت علی حکم اتصالی ایسی سرکار غوث پاک دی شان او جدے بچپن دا اے عالم ہے او جڑا بچپن دے وچ ایہو جیاں شاناں رکھن والا اللہ ہی جاندا ہے بڑا ہو گیا 91 سال سرکار غوث پاک نے عمر پائی کنی عمر 91 سال عمر پائی سرکار غوث پاک نے تے سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے الحمدللہ 40 سال عشاء دے وضو دے نال فجر دی نماز پڑھی ساڑھا تے 5 منٹ بعد وضو ٹوٹ جاندا ہے کیوں جناب ایو جی سردی وچ لیکن سرکار غوث پاک فرماندے نے 40 سال عشاء دے وضو دے نال عشاء دے مطلب کہ عشاء دی نماز پڑھی وضو کیتا نماز پڑھی تے جناب پھر اللہ اللہ کرنی شروع کر چھڑی قرآن پڑھنا نفل پڑھنے اللہ اللہ سرکار دی ذات تے درود و سلام انج کر دے فجر دی نماز وچے آ جاندی سی فجر دی نماز وچے آ جاندی سی اباب ذیبکار سرکار غوث پاک رضی اللہ تعالی عنہ دے کیا کہنے حضرات جس نبی دا دوترا انیاں شاناں والا ہے اس نبی دی اپنی کنی شان ہوے گی اللہ کریم سانو انہاں ولیاں دی سچی تے سچی محبت نصیب فرمائے اور کرامات اولیاء تے سانو یقین رکھنے دی ایمان رکھنے دی توفیق نصیب فرمائے وما علیہ الا البلاغ المبین